ذیشان روکھڑی سٹریٹ تہری ذیشان روکھڑی دا سنوکر کلب ساری خواہش ہے اگر ذیشان بھائی نہ سن سنوکر کھیلسن اے جی ایک مہمان خانے دا ایک حصہ ہے ماشاءاللہ جی کیا بات ہے زبردست میاں والی دا جی پہلا سٹوڈیو ذیشان روکھڑی دا ذیشان روکھڑی سٹریٹ اس کو تھوڑا سا نہیں اے جی ذیشان روکھڑی دا سنوکر کلب ساری خواہش ہے اگر ذیشان بھائی نہ سن سنوکر کھیلسن سب کو بڑی خوشی تھی اچھا ناظرین تھو کو مزید اس آگے کھیل کے میں نے تلے سنوکر کلب بھائی اتنے دیکھنے آنے کے اتنے کیڑی چیز ہے دیکھنے آ جی اتنے کے ماشاءاللہ یہ بھی بڑا پیارا روم ہے جی زبردست ہو گیا جی کیا بات ہے شان روکھڑیاں دا مزید ایک اور حال بڑا ہویا ہے اے جی ایک مہمان خانے دا ایک حصہ ہے تو روم دیکھ سکتے ہو اسپیشل مہمان کرنے جڑے باہر گیسٹ آوڑنے شان روکھڑیاں دے انہوں کو سیپریٹ طریقے نال بواون کرن روم بڑایا ہویا ہے تے اے بھی ماشاءاللہ کافی وڈا ہے تے کافی پیارا ہے اسا جی مزید اگے ویساں اے جی ایک اور روم ہے ماشاءاللہ اوئے ہوئے ہوئے کیا بات ہے بھائی زبردست ہو گیا جی اے بھی بہت پیارا روم ہے جی بہت خوبصورت ہے خوبصورتی نال کام کیتا گیا ہے بہت ہی پیارا زبردست اور تساں روم کو چیک کر سکتے ہو نال اٹیچ واش روم ہے ماشاءاللہ جی کیا بات ہے زبردست آگے آ جائیں جی اس دے نال جی ایک اور روم ہے اساں اکوستی کن اے بھی بہت پیارا روم ہے جی اے بھی اس نال اٹیچ ہے اس نقشہ بڑھایا ہے اس بہت زبردست نقشہ بڑھایا ہے تے ماشاءاللہ صوفے بڑے خوبصورت لگ دے پین نال اس نے بھی دیکھ سکتے ہو اٹیچ واش روم ہے تے ہر کمرے دے وچ میں نوٹ کرنا پیا ٹی سی ایل کمپنی دی ایل ای ڈی لگی پئی ہے زبردست ہو گیا ہن مزید تھوک اگے گن کے وساں اے جی نال اٹیچ کچن ماشاءاللہ اے بھی بڑا خوبصورت ہے تے مزید اگے وساں اے میاں والی دا جی پہلا سٹوڈیو ذیشان روکھڑی دا جیڑا انہاں گھر دے وچ اپنا ایک سٹوڈیو بنایا ہوا ہے یقین کرو میں اندر داخل تھیاں میری آواز ہی چینج تھی گئی مطلب اے کہ سٹوڈیو اس ٹائپ دا ہے کہ ساؤنڈ پروف ہے سٹوڈیو وچ ہوندا ہے مطلب جتنا اونچی آواز تساں گاؤ پے ساؤنڈ پلے کرو پے تھوڑی باہر آواز نہ ویسی زیادہ تر تعداد ذیشان روکھڑی دی جیڑی میں نوٹ کیتی ہے نا جینٹس دا فین ہی نہیں فیمیل بہت زیادہ فین ہیں ذیشان روکھڑی دی تے مطلب ہے کہ وہ فینس بھی آوردے ہیں اساں ایتھے موجود ہے تے ایتھے کوئی سپیشل مطلب کہ کسی علاقے تو فین آئین فیمیل انہاں بڑی عزت نال جڑے ذیشان روکھڑی دے بڑے بھائی ہیں عمران روکھڑی انہاں بڑی عزت نال اپنے لڑکے کو آکھیا کہ انہاں کو جڑا نا سیف جگہ تے وان کے کسی روم وچ وان کے بٹھاؤ علیحدہ سیپریٹ تے انہاں وان کے انہاں دی انہاں کو کھانا شانا کھوایا ہے مطلب بڑی عزت نال ذیشان روکھڑی گئے ہیں اوتھے دستی ملاقات کر کے واپس آ گئے ہیں تے انہاں مطلب ہے کہ اتنا خرچہ کیتا ہے اپنے فینس کا جنہیں ذیشان روکھڑی نے تو میں آج سیٹ اپ ڈٹھا ہے انہوں نے مہمان خانہ ڈٹھا ہے میں یقین کر حیران تھی گیا میں تے ماحول ڈٹھا ہے کہ ذیشان روکھڑی نے دا اے جڑا مہمان خانہ بڑا ہے بالکل اخیر کر دی ہے نا انہاں لگژری سٹائل وچ مہمان خانہ تیار کیتا ہے اے سپیشل فینس کن بڑا ہے کیونکہ انہاں دے ماشاءاللہ اپنے گھر ہی ہوئے ہیں انہاں دی پوری سٹریٹ اپنی ہے مطلب اے کہ سارے انہاں دی گلی دے جتنے بھی گھر انہاں دے اپنے تے او حالانکہ او گھر بھی انہاں دے بہت سارے ہیں مگر انہاں پھر بھی سیپریٹ مہمان خانہ بڑھایا اپنے فینس کن یقین کرو سب کو بڑی خوشی تھی اتھے آ کے اساں ذیشان روکھڑی کن اسپیشلی دعا کرساں کہ اللہ پاک ذیشان خان روکھڑی طاہر خان روکھڑی کو مزید ترقیاں دے وے تے اللہ پاک انہاں دے والد صاحب کو جنت الفردوس اعلی مقام عطا فرماوے ناظرین اے ہی مہمان خانہ
ਤੁਸੀਂ ਡਿਠਾ ਉਮੀਦ ਕਰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਵੀਡੀਓ ਬੜੀ ਪਸੰਦ ਆਈ ਹੋਸੀ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਤਾਂ ਇਸ ਚੈਨਲ ਕੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਗਿਨੋ ਤੇ ਨਾਲ ਮੌਜੂਦ ਬੈਲ ਦੇ ਆਈਕਨ ਕੋ ਦਬਾ ਗਿਨੋ ਤੁਹਾਰੇ ਕਣ ਵੀਡੀਓਜ਼ ਬੜੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਇੰਟਰਟੇਨਮੈਂਟ ਕਣ ਬੜੇ ਨੇ ਲਿਹਾਜ਼ਾ ਚੈਨਲ ਕੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਕੇ ਦੋ ਕਰੋ ਤੇ ਮਿਲਦੇ ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।